واعظ قوم کی وہ پختہ خیالی نہ رہی، برکے تبھی نہ رہی، شعلہ مکالی نہ رہی۔ رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی، رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی۔ مسجد مرثیہ خواہ ہے کہ وہ نمازی نہ رہے، یعنی صاحب اوصاف حجازی نہ رہے۔ ہمہ قسم دی حمد و ثنا، تعریف، ستائش، کبریائی، بڑائی اور عظمت اللہ وحدہ لا شریک واسطے۔ درود و سلام ہادی کائنات، امام الانبیاء، سید الاولین والآخرین، رحمت للعالمین، جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے مختصر اور مسنون حمد و صلاۃ دے بعد سب تو پہلے مبارکباد دے مستحق نے او میرے محترم جڑے میری بیک سائڈ تے بیٹھے نے، جنہاں نے اللہ دے فضل و کرم دے نال اس جگہ نو اللہ دے گھر واسطے وقف کیتا ہے، اور پھر میرے عزیزم قاری سہیل احمد شاکر صاحب جنہاں نے ذمہ داری قبول کر کے تے ماشاءاللہ گلشن سجایا ہے، اور اس تو علاوہ جننے لوگ دامے درمے سخنے اس پروگرام دے اندر شریک نے اور انہوں نے اپنا حصہ پایا ہے، اللہ پاک سب دیا زندگیاں چ برکت عطا فرمائے۔ ماشاءاللہ مجمع دے اندر بہت سارے اہل علم تشریف فرما نے، اور تواڈے جڑے خصوصی مہمان حافظ محمد یوسف پسروری صاحب وہ بھی ماشاءاللہ تشریف لے آئے نے۔ ہاں جی، اور میری پشت پناہی کر رہے نے ماشاءاللہ ضلع دے اپنا شہر دے امیر شیخ طاہر صاحب، اور اسی طرح آج نے بھی پشت پاری ہوئے تے پھر خطرہ بھی کوئی نہیں ہوندا۔ ماشاءاللہ میرے علاقے ضلع ویاڑی دے خطیب پاکستان جناب اسماعیل عتیق صاحب وہ بھی تشریف فرما نے۔ اللہ ساریاں دیاں قربانیاں نو قبول فرمائے۔ حضرات، مسئلے دی بات ہے، ویسے تے ساری روئے زمین اے مسجد ہے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ اللہ پاک نے جنہ خوبیاں دے نال مینوں نوازیا ہے، انہاں چو ایک خوبی یہ بھی ہے کہ جعلت لی الارض مسجدا و طہورا، اللہ نے روئے زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے تے پاکیزگی دا ذریعہ بنا دیتا ہے۔ ایک موقف اے اسلام دے اندر 4 جگہ نے جنہاں نو مسجد کیا جاندہ ہے۔ ایک روئے زمین مسجد ہے، 7 مقام او دے چو مستثنا نے، باقی ساری زمین جڑی روئے زمین او مسجد ہے۔ اور بعض مساجد ایسیاں نے کہ جڑیاں کارخانیاں یا فیکٹریاں انہاں دے مالک بنا دیندے نے بھی جنی دیر تک کارخانہ رہے گا، فیکٹری رہے گی، ایتھے عملہ، مزدور، مستری سارے ایتھے نمازاں پڑھن گے۔ جدو فیکٹری ختم ہو جاندی اس مسجد کی حیثیت بھی ختم ہو جاندی۔ ایک مسجد وہ ہے کہ جڑی اسی گھراں دے وچ وہ چلدی پھردی رہندی ہے مسجد، کدی کتے جائے نماز پالی، کدی کتے پالی، وہ بھی مسجد ہی ہوندی ہے، یا زمیندار اپنے ڈیرے تے بنا لیندے نے، یہ بھی مسجد ہے۔ لیکن حقیقت دے اندر مسجد وہ ہے جس جگہ نو انسان اللہ دی رضا واسطے وقف کر دیندہ ہے، اس جگہ دے اتے ماشاءاللہ جی خطیب پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف لے آئے، جزاکم اللہ خیرہ۔ ایک مسجد وہ ہے کہ
جنوں انسان اللہ دی رضا واسطے وقف کر دیندہ اللہ دے گھر واسطے، اس جگہ دے اتے سوائے دین دے کم تو اللہ دے کم تو اور کوئی کم اس جگہ تے نہیں ہوندا۔ اور الحمدللہ یہ جڑی جگہ وقف کیتی گئی ہے، اسے نظریے نال وقف کیتی گئی ہے کہ انشاءاللہ اتھے اللہ دا گھر بنے گا، اور رہندی دنیا تک جننے لوگ اتھے عبادت کرن گے، قرآن پڑھن گے، قرآن پڑھاؤن گے، وعظ و نصیحت ہوے گی، جمعے ہون گے، خطبات ہون گے، اور اس ادارے دے اندر جو قرآن و سنت دی نشر و اشاعت ہوئے گی، یہ الحمدللہ جڑے جڑے کام کرن گے انہوں تے ثواب ملنا ہی ملنا ہے، اور سارا ثواب جمع کر کے سب جنہ یہ اس شخص نو ملنا ہے جنہیں اللہ دے گھر واسطے اس خطے نو وقف کیتا ہے انشاءاللہ۔ اور پھر اے جڑے مسجداں نو آباد کرنے والے نے، ایک کوئی معمولی حیثیت دے حامل نہیں، مسجداں نو آباد کرنے والے قیامت والے دن اللہ رب العزت، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، قیامت والے دن اللہ رب العزت علی رؤوس الاشہاد جدو ساری مخلوق کٹھی ہوئے گی، اللہ پتہ کی کہن گے، اینا جیرانی، میرے پڑوسی کتنے نے؟ اللہ اکبر اللہ اکبر۔ سارے لوگ حیران ہون گے کہ اللہ پاک کہہ رہے نے میرے پڑوسی کتنے نے؟ ہن تے اتھے بول تے سکے گا کوئی نہیں، فرشتے کہن گے اللہ انت رب العالمین، تو رب العالمین ہے۔ ایک روایت ہے جبریل امین ہے بات کہن گے، اللہ تو رب العالمین ہے، ما جواروں کا، تیرے پڑوس دا مقصد کی ہے؟ اللہ اکبر۔ اللہ خالق کائنات فرمان گے کہ اینا عمار المساجد، میرے کرانو مسجدانو آباد کرنے والے کتے نے؟ اللہ اکبر۔ اور ایک روایت دے الفاظ نے کہ اللہ خالق کائنات فرمان گے اج میں انہوں نے اپنا سایہ نصیب کرنا ہے، جس دن میرے سائے دے علاوہ کوئی سایہ ہے ہوئے گا ہی نہیں۔ تو میرے بھائیو، یہ بہت بڑی نیکی ہے، بہت بڑی نیکی۔ امام کائنات جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو پوچھا گیا، اللہ دے رسول، زمین تے ساری اللہ دی ہے، اللہ دی مخلوق ہے، اللہ نو ساری زمین ہی پسند ہے، ساری زمین اللہ دی ہے، لیکن اس زمین دے وچوں کیڑے ٹکڑے نے، کیڑے خطے نے، کیڑے حصے نے جنہاں نال اللہ نو سب تو زیادہ پیار ہے، جنہاں نو جڑے حصے اللہ نو سب تو زیادہ پسندیدہ نے؟ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس سوال دا جواب اس وقت مینوں نہیں آتا، میں جبریل امین نو پوچھاں گا۔ جبریل امین آئے، آپ نے جبریل امین نو پوچھا، اس واسطے آپ نے جبریل دا نام لیا کہ وہ آدم علیہ السلام تو لے کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک وہی لیون والا فرشتہ، بڑی لمبی عمر، اور زمین دا خطہ چپا چپا انہیں چھاڑیا ہویا ہے۔ جبریل امین خود فرمایا کرتے سن، کلب تو مشارق الارض و مغاربہ، میں زمین دے مشرق بھی ویکھے نے تے مغرب بھی ویکھے نے۔ اللہ اکبر۔ تو بہرحال یہ بہت بڑا دعویٰ ہے، انسانہ چو ایسا کوئی نہیں گزرا جن نے مشرق مغرب سب کچھ ہی دیکھا ہوئے۔ جبریل امین نو پوچھا، بھئی جبریل، اللہ دی ساری روح زمین تو اللہ نو کیڑے خطے ٹکڑے زیادہ پسند نے جنہاں نال اللہ نو محبت ہے؟ فرمایا جبریل امین نے ایک روایت دے مطابق کہ اللہ دے رسول اے سوال دا جواب میرے کول بھی کوئی نہیں، میں میکائیل نو پوچھاں گا۔ اور ایک روایت دے مطابق یہ کہ اللہ دے رسول مینوں نہیں علم، میں جدو دوسری باری آواں گا نا تے میں اللہ رب العزت نو پوچھ کے آواں گا۔ اللہ اکبر۔ ایک روایت دے الفاظ نے آپ نے فرمایا کہ سل ربا کا، جبریل امین اپنے رب کو پوچھ کے آ۔ حضرت جبریل امین جدو تیسری مرتبہ آئے تو پوچھیا، جبریل امین علیہ السلام فرماندے نے، میں اللہ نو یہ سوال کیتا اور اللہ پاک نے فرمایا
کہ احب البلاد اللہ مساجدها وابغض البلاد اللہ اسواقها، مینوں سب تو زیادہ او خطے، او ٹکڑے زمین دے او حصے محبوب نے، پسند نے، جنہ ٹکڑیاں دے وچ، جنہ حصیاں دے وچ میرے گھر مسجداں بنیاں ہوئیاں، اور مینوں سب تو زیادہ ناپسند او ٹکڑے نے جتھے لوگاں نے منڈیاں، بازار، بزنس سینٹر کھولے ہوئے نے۔ حضرات، اس حدیث تو پتہ چلیا کہ اللہ پاک نو اپنی زمین چو سب تو زیادہ محبوب او حصہ ہے کہ جیڑا اللہ دی رضا واسطے وقف کر دیتا گیا ہے تے اللہ دا گھر بن گیا ہوتے۔ اللہ اکبر۔ جبریل امین علیہ السلام نے ایک روایت دے مطابق کہ وہ فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جویں توانوں زمین تے بیٹھے ہاں رات دے ستارے چمک دے نظر آ رہے نے جگہ جگہ تے، ایویں جدو آسمان تو اسی رات نو تھلے وینے ہیں نا تے تاریکی چھائی ہوندی ہے، لیکن او جگہ چمک رہی ہوندیاں نے جتھے اللہ دے گھر بنے ہوئے ہیں۔ سبحان اللہ۔ یعنی یہ جڑی مسجد ہے نا، یہ ایسی جگہ ہے مسجد کہ جڑا پورے معاشرے دا دل ہے اور انہوں مرکز دی حیثیت ہے، پاویں وہ کسے ٹاؤن دی مسجد ہوئے، پاویں وہ کسے گاؤں دی مسجد ہوئے، پاویں وہ کسے سوسائٹی دی مسجد ہوئے، مسجد دا مقام سب تو زیادہ ہے۔ لوگ تے چلدے نے نا مسجد کولوں، مسجد دے لاگے وہ پلاٹ نہیں لیندے، اس بات تے کہ ہر ویلے جنا اذان دی آواز آئے گی بچے ڈرن گے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو پوچھا، بھئی اے روشن دان ادھر نو کیوں رکھیا ہی؟ آندا جی اس بات تے رکھیا کہ ہوا آئے گی۔ اور فرمایا کدی تو اے نیت کر لینو نا، ہوا تے آنی آنی سی، کدی اے نیت کر لینو بھی یہ روشن دان میں اس بات تے رکھیا ہے بھئی ادھروں اللہ دے کرو مسجد دی اذان دی آواز آئے گی تے اے روشن دان رکھن دا بھی ثواب مل جانا۔ اللہ اکبر۔ باہر صورت میرے بھائیو، اے آیت مبارکہ جڑی میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اے دا شان نزول ہے کہ حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں مسجد نبوی ممبر دے کول بیٹھا سا، ایک بندہ آندا ہے کہ مینوں کوئی پرواہ نہیں، میں اللہ دے رستے چ جہاد کیتا ہے تے اور میں کوئی بھی عمل نہ کراں، کوئی پرواہ نہیں۔ دوسرا ساتھی آندا ہے مینوں کوئی پرواہ نہیں کہ میں فلاں نیکی کیتی ہے۔ تیسرا آندا ہے مینوں کوئی پرواہ نہیں میں اور کوئی نہ عمل کراں تو میں فلاں نیکی کر چکیا۔ تو اللہ پاک نے صاحب بن یزید فرماندے نے کہ میں اللہ دے رسول میں جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پوچھا کہ حضرت جی یہ گل ایویں ہی ہے؟ وہ آندے نے بھی یہ سوال دا جواب میں اللہ دے رسول کو لواں گا۔ کہندے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میں اللہ دے رسول کو گیا اور میں جا کے سوال رکھے جی فلانا اے کہہ رہا ہے میں اے نیکی کیتی ہے، میں اے نیکی کیتی ہے، میں اے نیکی کیتی ہے۔ اللہ اکبر۔ ہن میں کوئی بھی عمل نہ کراں، مینوں پرواہ نہیں۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ خاموش نے۔ اللہ پاک نے اس موقع تے قرآن پاک دی آیت مبارکہ نازل فرمائی، فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ پاک نے فرمایا چار خوبیاں دے حامل لوگ اللہ دے کراں نو آباد کر دے نے۔ انما کلمہ حسر ہے،
ਹੋਰ ਵੀ ਲੋग ਤਾਮਨ ਤੇ ਕਰਦੇ ਹੀ ने, ਹੋਰ ਵੀ ਲੋग नेकियां करते ने, पर अल्लाह दे घरां नूं आबाद करन वालियां दी खूबियां फरमाया सब तो पहली खूबी है मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर, जेड़ा अल्लाह ते आखिरत ते यकीन रखदा है। दूसरी खूबी व अकाम सला, नमाज नूं कायम करदा है। नमाज ते सारे पढ़दे ने, कायम कोई कोई करदा है। फरमाया जेड़े नमाज कायम करन वाले व आत ज़काता, ज़कात देन वाले यानी बदनी इबादत करने वाले, माली इबादत करने वाले, और पहले नंबर ते जेड़े शहादतैन दा इकरार करने वाले, अल्लाह आखिरत का ते यकीन रखने वाले और इकरार करने वाले, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। पहले अकीदा, फिर अमाल चो नमाज, बदनी इबादत, फिर माली इबादत। फरमाया आत ज़काता, जेड़े ज़कात अदा करते ने, और फरमाया कि वलम यख्शा इल्लल्लाह, अल्लाह तो इलावा किसी होर कोलों नहीं डरदे। फासा उलाइका यकूनु मिनल मुहतदीन, ये लोग ने हकीकत दे अंदर, यकीनी तौर पे हकीकत दे अंदर ये लोग ने हिदायत याफ्ता। आओ ना मेरे भाइयों, अल्लाह दा घर जमीन ते बना देना ये कुछ छोटी जी नेकी नहीं। अल्लाह दा घर जमीन ते तमीर कर देना ये कोई मामूली काम नहीं। अल्लाहु अकबर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप हिजरत करके गए, सब तो पहले कुबा दे अंदर जाके आपने अल्लाह दा घर मस्जिद कुबा बनाई है, जिदा सवाब इन्ना है कि जिथे 2 रकातां कोई बंदा जाके पढ़े, अल्लाह पाक उन्हें पूरे उमरे दा सवाब अता कर देंदा है। और फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो पहले जदों मदीने तशरीफ ले आए, आपने अपना घर दी फिक्र नहीं की थी। आपने फरमाया कि आप आ जड़ा सुखा सड़िया बाग है ये किन्ना दा है? आखे जी यतीम बच्चियां दा है। फरमाया इसकी कीमत लाओ। उन्होंने समझा भी शायद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इत्थे अपना घर बनाओगे। अल्लाहु अकबर। बहरहाल कीमत तय हुई, कीमत अदा की गई। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सब तो पहले मदीने तशरीफ आवरी तो बाद जेड़ा काम कीता है वो की कीता है? अल्लाह दा घर बनाया है, मस्जिद नबवी बनाई है, जिथे एक नमाज पढ़ो ते 1000 नमाज दा सवाब मिलता है। अल्लाह अकबर। फिर जिन्ने अल्लाह दे घर ने, अन्नल मसाजिद लिल्लाह, सारे ये अल्लाह दे घर ने, अल्लाह दियां मस्जिदां ने, और इन्हां मस्जिदां विच आउण वाले लोग जेड़े ने ये कोई मामूली हसीयत दे हामिल ने। अज असीं आने मैं जी वजीर आजम दा मेहमान बनया, मैं जी फलाने मुल्क दा दौरा करके आया, मैं फलाने दा मेहमान बनया, मैं फलाने दा मेहमान बनया। ओ अल्लाह दे बंदेओ, जेड़ा अल्लाह दे घर च आ रहा है ना, ओदा मेहमान नवाज अल्लाह दी जात है, वो कोई मामूली मेहमान नहीं, बड़ा ऊंचा मेहमान है। मन गदा इलल मस्जिद औ रहा, भावे सुबह आए शाम आए, पहले पैर आए पिछले पैर आए, बल्कि मुहावरा है जदों भी अल्लाह दे घर च आए ना, कुल्ला मा गदा औ रहा, जदों भी आए अअद्दल्लाहु लहू नुज़ुलन मिनल जन्नत, अल्लाह उन्हें मेहमानी जन्नत चो खवांदा है। इन्ने उच्चे मुकाम ने, इन्ने आला मुकाम ने। अल्लाह अकबर। मेरे भाइयों इन्हां कोलों पिछे ना रहा करो। ये तुहानू पता है मस्जिदां बन जांदियां ने, अल्लाह जिन्हों तौफीक देंदा है अजर दी, अल्लाह पाक उन्होंने ओदे दिल च पा देंदा है, वो अपने माल भी वकफ कर देंदा है, वो अपने असबाब भी वकफ कर देंदा है। अल्लाह अकबर। आ वेखो हजरत उमर बिन खताब रजी अल्लाह तआला अन्हु, उन्हें मस्जिद नबवी की तोसी करनी चाहिए। अगे कारिए कुरान उबई बिन काब दा घर सी, ते उन्होंने उन्होंने बुला के कहा जिन्नी कीमत लैनी है लै लो, सानू अपना घर दे दियो, असी मस्जिद की तोसी करना चाहते हैं, मस्जिद का सेन तंग हो गया है। हजरत उबई बिन काब आंदे ने हजरत जी मैं सोच के दसांगा, वक्त लै लिया सोच के। फरमान लगे जी नहीं मेरा मशवरा हाली, मेरा इरादा नहीं, इस वास्ते कि मेरे को होर घर है ही कोई नहीं। तो खैर हजरत उमर बिन खताब रजी अल्लाह तआला अन्हु ने कुछ थोड़ा जहा ना उन्होंने सख्ती नाल कहा, ते फरमान लगे हजरत जी मेरा घर है, मेरी मर्जी है, मेरा घर है, तुसी इस तरह करो
وہ حضرت عمر کہنے لگے ایک طرف اجتماعی مسلط ہے ایک طرف تیری انفرادی مسلط ہے یار اجتماعی مسلط کا لحاظ رکھنا چاہیے وہ آدھے نے جی ایویں نہیں تواڈے کہن تے نہیں تسی جج مقرر کر لو او جج جو فیصلہ کر دے مینوں منوان قبول ہے تو حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ جج مقرر کر لیا گیا انہاں دونوں طرف دے دلائل سن کے ابئی بن کعب قاری قرآن دے حق جو فیصلہ دے دیتا امیر المومنین دے خلاف ابئی بن کعب دے حق جو فیصلہ دے دیتا اللہ اکبر ہن دیکھو پہلو منہ منگی قیمت دتی جا رہی سی لیکن انہوں نے کیا نہیں ہن جدوں پتہ چلیا کہ اللہ پاک نے اے فیصلہ میرے حق چ کر دیتا ہے تے سارے مجمع چ اٹھ کے ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یارو ساتھیو سارے گواہ رہو میں اپنا سارا گھر اللہ دے گھر نو وقف کر دیتا اے اصل نیکی اینو آندے نے نیکی تو بہرحال میرے بھائیو اے اللہ دے گھر نو آباد کرنے والے اے لوگ نے ایک حدیث سنا کے میں اپنی بات نو ختم کرنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ علیو مسلمان نہیں سی ہوئے جنگ بدر دے قیدیاں چاہے کہ ان چاچا بھتیجا نا آپس دے اندر گفتگو کرن لگ پے حضرت عباس آندے نے اسی تواڈے نالوں اللہ دے زیادہ قریب ہاں حضرت علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ جی چاچا اسی تواڈے نالوں اگے ہیں ہن انہوں نے دلائل اپنے اپنے پیش کیتے حضرت علی فرماندے نے اسی ایمان لے آئے ہجرت کیتی اللہ دے رسول دے نال مل کے اسی مار کے لڑے جہاد کیتا اللہ اکبر ادھروں چاچا آندا ہے ساڈی نیکی تھوڑی نہیں اسی دور دراز تو آنے والے حاجیاں نو پانی پلاونے ہیں انہاں نو اپنے گھر دینے ہیں اور انہاں واسطے اسی انہاں دی خدمت کرنے ہیں تو ساڈی بیت اللہ دی اسی نگرانی کرنے ہیں طوالت کرنے ہیں آبادی دا سوچنے ہیں ساڈی نیکی تواڈے نالوں زیادہ ہے اللہ اکبر اے چاچے بھتیجے دی گفتگو زمین تے ہو رہی ہے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا جعلتم سقایت الحاج و امارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین اللہ پاک نے فرمایا کیا حاجیاں نو پانی پلاونا بیت اللہ دی نگرانی کرنا اور مسجد حرام دی آبادی کرنا اور اسی طرح حاجیاں نو انہاں نو کر دینا خدمت کرنا اے کام جیڑا ہے اے تسی اس شخص نال ملا دیتا ہے کیڑے نال من آمن باللہ والیوم الآخر جڑا اللہ تے ایمان لے آیا تے آخرت تے ایمان لے آیا اے اصل نیکی عقیدہ بندے دا ٹھیک ہوئے من آمن باللہ والیوم الآخر واقام من آمن باللہ والیوم الآخر جڑا اللہ تے آخرت تے ایمان لے آیا ہے وجاہد اور انہیں جہاد کیتا اللہ دے رستے دے اندر لا یستوون عند اللہ یہ اللہ دے نزدیک دو میں برابر نہیں کیوں بلا اس واسطے کہ ایک طرف عقیدہ ٹھیک نہیں کام پاوے جنہ مرضی اچھا ہوئے دوسری طرف جدا عقیدہ ٹھیک ہے اور اللہ پاک اس بندے دی قیامت والے دن قدر کرن گے اس واسطے میرے بھائیو سانو خوشی ہونی چاہیے کہ اسی الحمدللہ اللہ دی رضا واسطے اس جگہ نو منتخب کیتا اور ایتھے اللہ دا گھر تعمیر کرن لگے ہیں اور سانو سارے نو مل کے اور حافظ سہیل احمد شاکر صاحب دا تعاون کرنا چاہیے اللہ پاک سانو سب نو اس گھر نو تعمیر کرن دی اور اے دی خدمت کرن دی اللہ سانو سب نو توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین